شریف کے اندر حدیث پاک ہے، حضور فرمایا اللہ نے حضرت داؤد علیہ السلام نو بڑی فضیلت عطا فرمائی اور بڑا وڈا معجزہ عطا فرمایا۔ صحابہ عرض کی تھی یا رسول اللہ کیڑا معجزہ عطا فرمایا؟ اللہ دے نبی نے فرمایا اے میرے صحابہ، اللہ نے حضرت داؤد علیہ السلام نو ایسا معجزہ عطا فرمایا کہ آپ نا گھوڑے تے زین رکھن تو پہلے کاٹی رکھن تو پہلے، اے حدیث دے الفاظ نے۔ دوسری روایت دے اندر یہ بھی ملتا ہے ایک رکاب دے اندر پیر رکھ دے تے دوجی رکھن تو پہلے پوری دی پوری زبور دی تلاوت کر لیندے سن۔ اور بعض حدیثاں دے اندر اے الفاظ ملتے ہیں کہ زین کاٹھی گھوڑے تے رکھی دیئے ان دے اندر بندہ بہندا ہے تے او رکھن تو پہلے یا انہوں بنن تو پہلے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام پوری کلام زبور دی تلاوت کر لیندے سن۔ اے اللہ نے اے ایسا ایک معجزہ عطا فرمایا سی۔ حضرات ذی وقار مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی باب العلم دل چ خیال آیا، آپ فرماؤندے نے پھر وقت گزریا اللہ نے مینوں بھی یہ شان عطا فرمائی کہ میں ایک رکاب دی اندر پیر رکھدا سی تو دوسری تے رکھن تو پہلے پورا قرآن پڑھ جاندا سی۔ اللہ اکبر اللہ اکبر۔ ہن بندہ سوچے یہ تو عقل دے وچ گل آوندی ہی نہیں، یہ تو سمجھ وچ گل آوندی نہیں ہے کہ جناب کیویں ہو سکتا ہے کہ دوسرے پاسے قدم لے جان تو پہلے دوسری رکعت دے اندر قدم رکھن تو پہلے پورا قرآن پڑھ جانا۔ خدا دے بندے جیڑی عقل وچ گل نہ آوے اونوں تا کرامت آندے نے، جیڑی عقل چ گل نہ آوے اونوں تا معجزہ آندے نے، جیڑی عقل چ گل نہ آوے اونوں تا قدرت آندے نے۔ جے اگر اللہ اپنے نبی حضرت داؤد علیہ السلام نو اے طاقت عطا فرما سکتا ہے، او مالک و خالق و رازق اے پاور دے سکتا ہے کہ زین کاٹھی رکھن تو پہلے پورے زبور دی تلاوت آپ کر سکتے ہیں، تے اللہ دی ذات نے پھر اپنے سونے نبی دی لاڈلی امت دے وچوں اپنے ایک سونے صحابی مولا کائنات نو اے اعزاز اور اے مقام اور اے شان عطا فرمائی، آپ ایک رکاب جے پیر رکھ دے دوسرے تو رکھن دے پہلے قرآن ہی پڑھ جاندے، ہر لوح دے وچوں قرآن دی آواز نکل رہی ہوندی۔ رحم تا نہیں نہ فرما دیتا باب العلم علم دا دروازہ۔ آپ فرماندے نے کہ اللہ نے اینا علم عطا فرمایا کہ علی چاہے تے زمین دیا پستیاں دے وچ دس دے کی ہو رہا ہے، تے علی چاہے تے علی آسمان دیا بلندیاں دے اندر بھی دس دے کی ہو رہا ہے۔